مسئلہ بڑا ضروری مسئلہ اے بھی بڑا مسئلہ اٹھتا جے محرم شریف دے اندر کہ حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ آپ دے غم وچ رونا چاہیے کہ نہیں رونا چاہیے، اے بھی اج مسئلہ سن لو کیونکہ اگوں اسی ترتیب نال محرم دا سلسلہ شروع کیتا پچھلے جمعے تو کربلا دا واقعہ ہو سکتا مہینہ لگ جائے 2 مہینے لگ جان، جنہ سائیاں نے عنایت کیتی انشاءاللہ وہ تھوڑے سامنے میں گل رکھ چھڈاں گا۔ توجہ فرمایو، حضرت امام حسین دے غم وچ رونا چاہیے یا نہیں رونا چاہیے؟ کچھ لوگ کہندے نے کہ حضرت امام حسین دے غم وچ رونا بدعت ہے، کچھ کہندے نے کہ حضرت امام حسین دے غم وچ نہیں رونا چاہیے، جی سوگ 3 دن ہوندا ہے تسی کیوں روندے ہو، تسی کیوں انج آہوزاریاں کردے ہو، نہیں رونا چاہیے، اینے سال ہو گئے نے کربلا دے واقعہ نو اج بھی تسی روندے ہو، اج بھی تہاڈیاں اکھاں نم نے۔ میں کہا ملا اگر تو آنا رونا نہیں چاہیے تے مصطفیٰ خود روئے ہون ذکر امام تے غم امام حسین وچ پھر منے گا؟ آندا حدیث ہے، میں کہا حدیث ہے، آندا صحیح ہے، میں کہا صحیح ہے، آندا راوی ٹھیک نے، میں کہا راوی ٹھیک ہے، آندا متن ٹھیک ہے، میں کہا متن ٹھیک ہے، میں کہا اے حدیث متفقن علیہ سب دے نزدیک صحیح حدیث۔ اور بابا جی حدیث کدی حدیث میں حوالہ دین لگا مسند امام احمد، ایک کتاب دا نام ہے مسند امام احمد بن حنبل دی لکھی ہوئی مسند امام احمد کتاب ہے، جلد نمبر 1 کے صفحہ نمبر 85 ہے۔ غم حسین وچ رونا میں ثابت کر لگا نبی پاک دی حدیث تو، جے کوئی نہ مننے تو پھر او دی عقل ہے، او دی موج ہے، اسی تے دلیل دے رہے ہیں، اسی تے حوالہ دے رہے ہیں، کوئی روے او دی مرضی، کوئی نہ روے او دی مرضی۔ مسند امام احمد جلد نمبر 1 صفحہ نمبر 85 حدیث نمبر 648، اچھی بولو 648 حدیث نمبر انٹرنیشنل نمبری دے مطابق 648 نمبر حدیث۔ اے جملے سنیا جے، حضرت مولا علی کون؟ اچھی بولو مولا، نہ لو یار مولا، پھر رکھو مولا۔ حضرت مولا علی فرماندے نے کہ ایک دن میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول بیٹھا تے حضور دیاں اکھاں نم سن، حضور رو رہے سن۔ میں حوالہ دیتا ہے جنہوں نہ ہوئے میں کتاب ہی بخا دیاں گا، جس مولوی نو زیادہ خارش خورک ہے انہوں کتاب ہی دساں گا تے مینوں ثابت کرے بھی ہے حدیث صحیح کیویں نہیں ہو سکتی، ادھر راوی کیویں نہیں صحیح ہو سکتے۔ جملے سنیا جے، حضرت مولا علی فرماندے نے میں نبی پاک کو ایک دن بیٹھا تے حضور رو رہے سن۔ ذرا توجہ کرنی ہے، غم حسین وچ رونا نبی پاک دی سنت ہے، کی ہے نبی پاک دی، کی ہے جی؟ تسی آکھو کہ سلطانی صاحب دلیل، میں دلیل دین لگا۔ مسند امام احمد جلد نمبر بھی دسی ہے، صفحہ نمبر بھی دسی ہے، حدیث نمبر بھی دسی ہے۔ مولا علی فرماندے نے میں نبی پاک کو بیٹھا، حضور زارو قطار روئی جا رہے، میں ہاتھ بن کے عرض کیتی حضور کسے کو گل کیتی ہے؟ حضور کسے دی وجہ تو رو رہے ہو؟ فرمایا نہیں علی۔ حضور پھر کیوں رو رہے ہو، ایڈے درد نہ کیوں رو رہے ہو؟ فرمایا علی یہ فرشتہ میرے کو آیا ہے تے زندگی چ پہلی باری آیا ہے، اگے کدی نہیں آیا، تے آ کے مینوں نے اطلاع دیتی ہے، کریم نبی صلی اللہ علیہ وسلم نے عرض کیتی ہے حضور تواڈا نواسا حضرت امام حسین سلام اللہ علیہ آپ نو نہر فرات دے کنارے ذبح کر دیتا جائے گا، شہید کر دیتا جائے گا۔ علی جدو دی میں گل سنی ہے تے میرا رونا نہیں پہ روکدا، حضور زارو قطار روئی جا رہے نے۔ نبی پاک نے فرمایا مینوں نے اس زمین دی مٹی بھی لیا کے دیتی کہ اس مٹی دے اتے تواڈے نواسے نو حضرت امام حسین نو بے دردی دے نال شہید کر دیتا جائے گا۔ نبی پاک رو رہے نے، مینوں یار 1 منٹ کلیاں بہ کے کلیاں کمرے چ بہ کے لائٹ بند کر کے سوچی کہ جدے غم وچ مصطفیٰ روے حضور رون تے آج امتی روے تے مولوی فتوے لان کہ غم حسین وچ رونا نہیں چاہیے، نبی پاک دے نواسے دے غم وچ آنسو نہیں آنے چاہیے۔ اج کسے دا پتر فوت ہو جائے تو مینوں دسو بھی کیڑا مولوی نہیں روندا، مینوں دسو بھی کیڑا مفتی نہیں روندا۔ میں تے مولویاں نو ٹکراں ماردیاں ویکھیا کہ جوان پتر دا ایکسیڈنٹ ہو گیا تے مولوی چپ نہ کرے پیا، او تیرا پتر جاوے تے تو روویں، تے زہرا دا لال جاوے تو دے رون تے بھی پابندیاں لگن، او دے رون تے بھی فتوے جاری ہون۔ میرے نبی روئے، مولا علی فرماندے نے میں اوتھے ویکھیا حضور رو رہے سن میرے پتر امام حسین دے غم وچ کہ جدوں فرشتے نے آ کے اے گل دسی۔ دوسری حدیث ایسے حوالے دے نال مسند امام احمد دے اندر ہی دوسری حدیث، اور اے بھی صحیح حدیث، جلد نمبر 1 صفحہ نمبر 242
صفحہ نمبر 242 جلد نمبر 1. حضرت ابن عباس دے بیٹے نبی پاک دے چاچے دے بیٹے حضرت ابن عباس فرماندے نے میں دوپہر نو ستا ہویا سا اے جدو کربلا دا واقعہ ہو گیا نا کوئی بندہ کہہ سکتا ہے یہ کیڑا واقعہ ہویا سی تے نبی پاک دے پہلا روئے سن کربلا دے واقعہ تو بعد بھی میں تمہیں گل سنا لگا اے کربلا دے واقعہ تو بعد دی حدیث حضرت ابن عباس آندے نے دوپہر دا ویلا سی نصف النہار سی میں ستا ہویا نبی پاک دی زیارت ہوئی اے حضور دے پردہ فرمان دے بعد دی گل ہے جدو کربلا دا واقعہ ہو گیا سی میں ستا ہویا تے نبی پاک دی میں زیارت کیتی تے حضور دے بال بکھرے ہوئے وَالدُّحَا وَاللَّيْلِ اِذَا سَجَا چلے ہو جدیاں زلفان دیاں قسم اللہ دا قرآن اٹھائے جدے چہرے دیاں قسم اللہ دا قرآن اٹھائے حضرت ابن عباس آندے نے حضور پریشان جی میں بندہ پریشان نہیں ہوتا غمگین حضور غمگین پریشان بال بکھرے ہوئے میں عرض کی تھی حضور کیوں پریشان ہو کیوں غمگین ہو نبی پاک نے رو کے فرمایا ابن عباس اج میرے پتر نو شہید کر دیتا گیا اج حسین پاک دے ساتھیاں نو انہاں دے نال کربلا دی زمین تے شہید کر دیتا گیا حضور غمگین پریشان حضرت ابن عباس آندے نے کہ میں بھی پریشان ہو گیا خواب دے اندر تے نبی پاک نے نا مینوں خون دی نا ایک دتی تھوڑی جے کہ اے او خون ہے کہ جڑا کربلا دے اندر میرے پتر حضرت امام حسین تو دے ساتھیاں دا حدیث مبارکہ تو ثابت ہے کہ نبی پاک حضرت امام حسین دے غم وچ پریشان ہوئے حضرت امام حسین دے غم وچ نبی پاک روئے دو بھی حدیثاں توڑے سامنے رکھیاں نے مسند امام احمد دی حدیثاں اور دو بھی حدیثاں صحیح جے دو بھی حدیثاں متن دے حساب نال راویاں دے حساب نال اگر تیرا ایک اتھرو بھی ڈگ پیندا تو خوش نصیب ہے کیونکہ تو اس دے غم وچ رویا ہے جس دے غم وچ زہرا دا بابا رویا ہے مدینے والا سردار رویا ہے حضور روئے جے حضور غمگین ہوئے جے یہ حدیثاں تو ثابت ہے اگر کوئی نہیں ہوندا تو دی مرضی کو خوشی مناوے کوئی جو مرضی کرے آپ ہی قبر چ جائے گا تو پتہ لگ جائے گا اس واسطے دعا کرنے ہیں کہ اللہ ساڑی اکھ نو بھی وہ ویلا وکھاوے کہ ساڑی اکھ وچ بھی اتھرو ڈگے کیوں میاں صاحب فرماندے سن ہجر تیرا جے پانی منگے تے کھو نینا دے گیڑا خوش نصیب ہے جڑا روے وہ دی قسمت وہ دے مقدر کہ جڑا غم حسین وچ رو رہے ہیں وہ دی اکھ نم ہو گئی ہے بڑے بڑے پتھر دل بڑی بڑی وڈی گل سن کے درد بری گل سن کے بھی انہوں دے اتھرو نہیں ہوتے تے دعائے کریا کرو یا اللہ سانو رون والی اکھ عطا فرما اے لازمی دعا کریا کرو یا اللہ سانو رون والا دل تے رون والی اکھ عطا فرما یہ کل فائدہ دوے گی کل قیامت الدن قبر وچ فائدہ دوے گی اس واسطے حضرات ذی وقار اللہ پاک دی پاک بارگاہ دے اندر دعائے جڑیاں گلاں کیتیاں اللہ پاک سانو سارے اس تے عمل دی توفیق عطا فرمائے